السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، بے شمار انگنت لا تعداد درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی، احباب ذی وقار معزز علماء کرام کثیر تعداد دے اندر خطابات فرما چکے نے، اور میرے تو بعد انشاءاللہ العزیز شیر پنجاب خطیب پاکستان مولانا منظور احمد صاحب حفظہ اللہ تعالی جو کہ تواڈے سامنے تشریف فرمان ہے، انشاءاللہ تفصیلی خطاب فرمان گے، اور اس تو بعد انشاءاللہ پھر تواڈی ضیافت دا بھی انتظام ہے۔ تو حضرت دے خطاب اور تواڈی ضیافت دے درمیان میں انتہائی اختصار دے نال چند باتاں تواڈی خدمت دے اندر پیش کر کے اجازت چاہاں گا۔ دعا ہے جنہاں نوجواناں نے دوستاں نے اج دی اس محفل دا انعقاد کیتا ہے، محنت کوشش کاوش تعاون اللہ تعالی قبول فرما کے سب واسطے ذریعہ نجات بنائے، اور جتنے تسی احباب تشریف لے آئے ہو، علماء کرام تشریف لے آئے، سب دا آنا اللہ تعالیٰ اپنی بارگاہ قبول فرما لے۔ اگر تسی محبت نال آمین کو ایک دعا میں ہور کر دینا، یا اللہ جس طرح اس مسجد دی اندر سانو جمع کیتا ہے، اسی طرح سانو سارے انو مسجد نبوی اندر کٹھیاں فرما دے۔ ہو سکتا ہے کسی ایک بندے دی آمین قبول ہو جائے تو سارے دے کام بن جائے، یا اللہ سانو سارے انو بار بار مکے مدینے دی حاضری نصیب فرما دے۔ وقت چونکہ بڑا تھوڑا ہے، میں اپنے موضوع علامہ سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے عنوان تے اج دا یہ پروگرام جاری، جس پیغمبر دا آسی کلمہ پڑھے ہے، آپ دی سیرت، آپ دا کردار، آپ دی شان، آپ دی عظمت اس قدر بلند ہے کہ آپ دے مقام نو آسمان دے فرشتیاں پہچانے ہیں۔ آپ دی عظمت، آپ دا مقام اس قدر بلند ہے کہ آپ دے مقام نو اے زمین دے اوپر جڑے پہاڑ نے انہاں پہاڑاں پہچانے ہیں۔ حضور نبی پاک دے مقام نو جنگلاں دے درختاں پہچانے ہیں، جنگل دے جانوراں پہچانے ہیں۔ آپ دی عظمت نو حیوان پہچان گئے، پرندے پہچان گئے،
میں گل مکتی مقامہ حضور نبی پاک دی عظمت، آپ دا مقام اور آپ دا شان اس قدر بلند ہے، آپ دی عظمت نو ریت دے ذرات بھی پہچان گئے، پانی دے قطرات بھی پہچان گئے۔ حدیث پاک دا اگر مطالعہ کیتا جائے نا، کائنات دی ہر چیز حضور دی عظمت نو پہچان گئی۔ آئیے ذرا سننا دھیان نال، جامع ترمذی اندر لکھیا ہے، ایک فرشتہ اللہ تعالیٰ نو کہندا ہے کہ یا اللہ میں زمین تے جانا ہے۔ اللہ فرماندے نے اگے کدی اجازت نہیں لئی تے ہن کی لین جانا ہے؟ کہندا کہ یا اللہ جیڑا تیرا آخری پیغمبر ہے نا، آپ دا ذکر بڑا سنے ہیں، تذکرہ بڑا سنے ہیں، دل کردہ ہے میں زمین تے جاواں، نالے آپ دی زیارت کر کے آواں، نالے آپ تے سلام پڑھ کے آواں۔ فرشتہ کہہ رہے ہیں، اللہ فرماندے نے جا نالے میرے محبوب دی زیارت کر لیں، نالے سلام پڑھ لیں، تے نال ایک بشارت سنا دے۔ او بشارت کی ہے؟ فرمایا حضور نو جا کے دس دیں اسی تہاڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا چھڑیا ہے۔ آسمان دے فرشتیاں پہچانے ہیں، اور بھی دلائل موجود نے۔ اے زمین دے اوپر جڑے پہاڑ نے، انہاں پہاڑاں نے حضور نبی پاک دی عظمت نو پہچانے ہیں۔ آئیے سنیے ذرا دھیان نال، صحیح مسلم دی روایت، آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک اپنے صحابہ دے نال جناب صدیق اکبر، جناب فاروق اعظم، حضرت عثمان علی، طلحہ زبیر، جناب سعد رضوان اللہ علیہم اجمعین، 7 یار نبی پاک دے نال نے۔ چل دیاں نبی پاک ہرا پہاڑ تے تشریف لے گئے۔ صحابہ بیان کر دینے جدوں نبی پاک نے ہرا پہاڑ تے اپنا قدم مبارک رکھے ہے، اے پہاڑ خوشی نال جھومن لگ گیا ہے، خوشی نال جھوم اٹھے ہیں۔ میں قربان جاواں اے پہاڑ پہچان گئے ہیں، آج کڈی اونچی شان والا پیغمبر آ گیا ہے، آج کنی اونچی عظمت والا پیغمبر آ گیا ہے۔ صحابہ بیان کر دینے نبی پاک فرمان دینے اسکن احد اسکن ہیرا، آپ فرمان دینے اوے ہیرا رک جا، ہیرا ٹھہر جا، اے پہاڑ جان دے جویں آپ دی ذات اچھی ہے ایویں آپ دی بات بھی اچھی ہے۔ نبی پاک دی پاک زبان چوں اے کلمات نکلے نے، اوے ہیرا رک جا تے پہاڑ اسے ویلے رک جاندے۔ اے پہاڑ مکے اندر موجود ہے، نبی پاک نے فرمایا ہیرا رک جا، ہیرا اسے ویلے رک گیا ہے، کیونکہ پہچان دے کہ آپ دی عظمت کتنی بلند ہے۔ اللہ اکبر اللہ، سانو بھی نبی پاک نے روکے ہے، جھوٹ بولن تو رک جاؤ، غیبت تو رک جاؤ، چگلی تو رک جاؤ، چوریاں کرن تو بعد آ جاؤ، شراباں پین تو رک جاؤ، جوا کھیلن تو رک جاؤ۔ اسیمی کلمہ نبی پاک دا پڑھے ہیں، لیکن چوریاں بھی کیتی جاندہ ہے، شراباں بھی پیتی جاندہ ہے، بدکاریاں بھی کیتی جاندہ ہے۔ جتھوں نبی پاک نے روکے ہیں اسی روک دے کوئی نہیں۔ اے پہاڑے تے نبی پاک فرمان دینے اوے ہیرا رک جا، انہیں نبی پاک نو پہچان لے ہے تے اسے ویلے رک جاندہ ہے۔ معلوم ہوندہ ہے کہ ساڑھے نال بہت آدھے پہاڑ نہیں پہچان لے۔ اے پہاڑے مکیچ آؤ تو انہوں مدینے لے کے جاواں، مدینے سے ایک پہاڑے جنہوں احد کیا جاندہ ہے۔ سبحان اللہ، حضور ایک دن احد پہاڑ تے چلے گئے تے اے بھی خوشی نال جھومن لگ گیا۔ سبحان اللہ، خوشی نال جھوم اٹھیا۔ آپ فرما دینے اسبت احد فما علیکا الا نبی او صدیق او شہیدان،
ओए ओहद ठहर जा, तेरे ते एक नबी आए हैं, एक सिद्दीक आए हैं, 2 शहीद आए ने। सहाबा बयान करते ने ओहद पहाड़ भी उसे वेले ही रुक जाता है। ते अगली गल आप फरमाते ने, आ जिहड़ा ओहद पहाड़ है ना, ओहद पहाड़ हजूर फरमाते ने ये पत्थर मेरे नाल प्यार करते हैं, ये सरे मेरे नाल प्यार करते हैं। मैं कुर्बान जावां उस पहाड़ की असमत तो, जेड़ा पहाड़ नबी पाक नाल प्यार करदा है। ते आप फरमाते ने मैं मुहम्मद ओहद पहाड़ नाल प्यार करना वा। पहाड़ पहचान गए, ए जंगलों के जानवर नबी पाक की असमत नूं पहचान गए। गल सुनना जरा ध्यान नाल। तबकात इब्ने साद च भी लिखे हैं, हाफिज इब्ने हजर रहमतुल्लाह अलैह ने फतुल बारी च भी लिखे हैं, और सही बुखारी अंदर भी कुछ हिस्सा मौजूद है। तवज्जो फरमाना। आमिना दे लाल सारी कायनात सरदार जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दा शहर मदीना, मदीने तो 3 किलोमीटर दे फासले ते एक यहूदी जंगल चो बकरियां चरांदा पिया। एदियां बकरियां नूं एक भेड़िया पै गया, उन्हें बकरी उठाई ते नस गया, ए पीछे लग गया, इन्हें सोटियां मार के बकरी छुड़ा लई। ओ बगयान नसिया नहीं है, भजिया नहीं है, उथे ही बह गया। आंदा ओ सलमा गल सुन लैन, अल्लाह ने मैनू रिज़्क़ दिता सी ते मेरे कोलों खो लिया। जनाबे सलमा फरमांदे ने मैं सोची पै गया, एक जानवर हो के, एक दरिंदा हो के इंसाना तरह गल्लां करदा पिया। फरमांदे ने मैं अजे सोच ही रहा वां, इन्नी देर नूं ए बेड़ियां फेर बोलिया। आंदा ओ सलमा तैनू मेरे ते बड़ा ताज्जुब आ रहा है कि मैं जानवर हो के इंसाना तरह गल्लां करना पिया वां, मैनू तेरे ते बड़ा ताज्जुब आ रहा है। ऐ मदीना पाक दे अंदर आमिना दे लाल आ गए ने, मक्की मदनी सरकार आ गए ने, आप लोगां नू सीधी राह ते चला रहे ने, आप लोगां जन्नत दे रस्ते ते पा रहे ने। अल्लाह अकबर अल्लाह। ओ सलमा मैनू तेरे ते बड़ा ताज्जुब आ रहा है, ते तू जंगल च बकरी चराई जाना है, तैनू जन्नत दी लोड़ ही कोई नहीं। अल्लाह अकबर अल्लाह। जनाबे सलमा फरमांदे ने जदों मैं दी गल सुनी है मेरे ते इन्ना असर होया, इन्ना असर होया, मेरा दिल करे बकरियां इत्थे छड्डां ते जाके आप दा कलमा पढ़ के मुरीद बन जावां। दिल करे बकरियां इत्थे छड्डां, दौड़ ला के नबी पाक कोल तुर जा। लेकिन फिर मैं सोची पै गया ते अगे भुखा है बघियाड़, ये तो अगे ही भुखा है। फरमांदे ने मैं सोच रहा, फिर बोल पिया, कहंदा ओ सलमा डरन दी लोड़ नहीं, घबरान दी लोड़ नहीं, आ सोटी मैनू दे, तेरियां बकरियां मैं चराना, तू जाके आमना दे लाल दा मुरीद बन जा। कौन कह रहे हैं बोलो? ऐ सोटी मैनू दे, बकरियां मैं चराना। जनाबे सलमा ने सोटी उत्थे रख दी ते बकरियां कट्ठियां करके बहा दित्तियां। ए बघियाड़ रखवाला बन के बैठा है। अल्लाह अकबर अल्लाह। तर्जमा मौलाना दी जुबानी सुनिया जे, फरमांदे ने ओए सलमान के आज कर हुने ही जावा मैं, अमाल है कल्ला किस दिन कोल ठहरावा मैं। कहंदा बघियाड़ तेरा माल चरावा मैं, तू कोल मुहम्मद जल्दी जाई। जनाबे सलमा ने दौड़ा ला दितियां। ओए दौड़ के सलमा पास नबी दे जामदा, जाके बघियाड़ वाला किस्सा सुनावंदा।
پڑھ کے کلمہ سچا مومن ہو جامدہ پہ گیا جنت والے راہی. ساری گل سنائی. نبی پاک نے کلمہ پڑھایا تے مسلمان کر لیا. آپ فرماندے نے او سلمہ گل سن لے اے ویرو گل توجہ نہ سنیا جے. آپ فرماندے نے او سلمہ گل سن لے جنیاں بکریاں دے کے آیا ہیں گن کے پوریاں کر لے. جنیاں بکریاں دے کے آیا نا جا جا کے گن کے پوریاں کر لے. حضور نو پتا سی جیڑا بگیاڑ جنگل چ میریاں تعریفاں کر رہے ہیں او امانت چ خیانت کر سکدا؟ بولو. ایتھے کسی نے ادارے پیسے دے کے بھی کیوں جی جنہیں ادار لینا ہوندہ ہے نا وہ آ کے مجبوری دس ہے شیر پنجاب صاحب مجبوری بن گئی ہے 10,000 روپیہ چاہیے ہیں قاری صاحب چودھری صاحب حضرت صاحب مجبوری بن گئی ہے 20,000 روپیہ چاہیے وہ 20,000 لے کے تر جاندہ ہے. پھر جنہیں قرضہ لینا ہوندہ ہے وہ آپ دیاں مجبوریاں دس دے وہ پھر اپنی مجبوریاں دس دے کہ جناب مینوں دکانداراں بھی لکھ کے لائیں ادھار ایک جنگ ہے اسی لیے انہوں نے پتہ ہے بھی چودھری صاحب نے ادھار دے دیتا تو اے متھے لگنوں ہی پھر گئے پیسے ملنوں گئے متھے لگنوں گئے فون سننوں گئے دوہاں جانا تو ہی انہوں نے لکھ کے لائیں نقد بڑے شوق سے ادھار کشمیر کی آزادی تک ادھار یعنی کہ تمہیں پتہ ہے سارے نو پتہ ہے یہ لکھے ہیں پتہ ہے یہ مسلمان مولانا اکرام اللہ ساجد صاحب آخیر تے جڑی گل کر گئے کہ انہوں نے پتہ ہے مسلمانہ دا لین دین انجدہ یہ میں قربان جاواں اے جنگل دا بیڑی ہے تے سرکار فرما رہے نے اور سلمان جان جنیاں بکریاں دے کے آیا جا کے گن کے پوریاں کر لے تے نال ایک گل ہور بھی کی تھی وہ پتہ کی آپ فرماندے نے سلمان سانب لے مال ہن تم اپنا جا کے کو کے بکری دان گوشت بنا کے توری بگیاڑ تائیں خوب رجا کے اس راہ دکھائی تیرے تائیں. نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ سیرت مصطفیٰ عظمت صحابہ مسلک اہل حدیث فاضل جلیل حضرت مولانا حافظ عثمان فیصل صاحب الہ آبادی فاضل جلیل حافظ عثمان فیصل صاحب الہ آبادی. علماء زندہ باد تسی زندہ باد. توجہ فرمانا آپ فرماندے نو سلمہ اس بگیانے تے نو سدھے رہ پایا ہے ہن ہتھیں بکری ذبح کر کے تے انہوں رجا کے توڑنا ہے. کی کرنا ہے کا دینا ہے ایک نکتہ اور بھی ہے جیڑا سیدھا راہ دسے اس مولوی نے رجا کے توڑنا ہے. گالی میں دس لگا بھی جیڑا سدھے رہ پایا دین سنائے انہوں کی کھونا ہے کادا بکری ہاں بکرا کھوایا کرو علماء ایتھے تے محبتہ ہی محبتہ نے نا میں نے اوتے بیٹھے اشارہ ہو گیا بھی دسنا نہیں کی کھاتا ہے ایتھے تے محبتہ ہی نہیں علماء دی خدمت کریا کرو. اے نہیں کہ جڑے جلسیاں تے آن انہاں دی تے کرنی ہے جڑے جمعہ پڑھان نمازاں پڑھان بچے پڑھان انہاں دی بھی خدمت کریا کرو. پتہ ہے کیوں او علماء دی وجہ تو اج دین قائم ہے. علماء کرام نے بڑیاں محنتاں دے نال درختاں دے پتے کھا کے ہزاراں میلاں پیدل سفر کر کے دین نو جمع کر کے اج ساڈے تک پہنچا چھڑے ہیں. علماء دے خادم بن جاؤ خدمت گزار بن جاؤ. علماء نے لکھے ہیں لولا العلماء لصار الناس کالبہائم. اے علماء زندہ نہ ہوں دے آج لوگ انج زندگی گزار دے جی میں جانور زندگی گزار رہے ہیں. اے علماء دی برکت آج اسی رب سامنے جھک جانے ہیں. علماء دی برکت
آج اسی سدھے رہے تے عزت والی زندگی گزار رہے ہیں. باہر کہیں بات دور چلی گئی. علماء دی خدمت دی اندر کمی نہ چھڑیاں کرو. حضور فرماندے نے سلمان انہوں بھی رجا کے توڑنا ہی. میں جڑی گل کر رہے ہیں آپ دی عظمت نو پہاڑ پہچان گئے, آپ دی عظمت نو جانور پہچان گئے. لو ایک دلیل ذرا اور سننا. حضور نبی پاک دی عظمت مقام آپ دی عظمت نو درخت پہچان گئے. صحیح مسلم دی روایت آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد. میرا تھوڑا جنا گلا بھی متاثر ہے تو تسی ذرا محبت کرو نا, سبحان اللہ بلندہ آواز نال کہو گے تو ہو سکتا اللہ رحمت فرما دے. تے رحمت ہوندی بھی جا رہی ہے. سارے ذرا محبت نال درود پڑھو صلی اللہ علیہ وسلم. نبی پاک ایک سفر تے جا رہے نے, چل دیاں قضائے حاجت دی لوڑ پہ گئی. اللہ دے پاک پیغمبر نے ویکھے ہے کوئی مناسب جگہ نظر نہ آئی. حضور ایک درخت دے کول چلے گئے, او دیاں ٹہنیاں تو پکڑ لے ہیں. آپ فرماندے نے ان کا دی علیہ بیزن اللہ, اللہ دے حکم دے نال میرے نال چلنا شروع کر دے. صحابہ کہندے نے اسی اکھیں ویکھیا اے درخت نبی پاک دے پیچھے چل کے جا رہے ہیں. اے درخت پہچان گئے ہیں کڈی اونچی عظمت والا پیغمبر آ گیا ہے. اگلی گل بھی سنیا جے, آپ ایک ہور درخت کو چلے گئے, او دیاں ٹہنیاں تو پکڑ لیا. آپ فرماندے نے تم بھی اللہ دے حکم نال میرے پیچھے چلنا شروع کر دے. اے دونوں درخت نبی پاک دے پیچھے چل کے جا رہے نے. صحابہ کہندے نے جی میں اونٹ دے ناک اندر نکیل پائی ہوئے تے اونٹ اپنے مالک دے پیچھے چل کے جا رہے ہوندین, اسی طرح دونوں درخت نبی پاک دے پیچھے چل کے جا رہے نے. اللہ اکبر, اللہ زبان حال نہ دہائی دے رہے نے. جیدہ کلمہ پڑھی دا او دے پیچھے چلی دا. اے درخت دہائیاں دے رہے نے اور لوگوں جیدہ کلمہ پڑھی دا او دے پیچھے لگی دا. آج تو اپنے امام دے پیچھے لگ جانا ہے, اپنے مفتی دے پیچھے لگ جانا ہے, اپنی برادری دے پیچھے لگ جانا ہے, خاندان دے پیچھے لگ جانا ہے. یاراں بیلیاں دے پیچھے لگ کے نمازاں چھڑ دینا ہے, یاراں بیلیاں دے پیچھے لگ کے دین تو دور ہو جانا ہے, یاراں بیلیاں دے پیچھے لگ کے حضور نبی پاک دیاں سنتاں چھڑ دینا ہے. اے جنگل دے درخت نے زبان حال نال دعائیاں دے رہے نے اور لوگوں سن لو جیدہ کلمہ پڑھی دا او دی گل منی دی او دے پیچھے لگی دا. اللہ اکبر, اللہ. حضور نبی پاک تھوڑا جا دور چلے گئے. آپ فرماندے نے التائی ما علیہ بیزن اللہ, اللہ دے حکم نال آپس دی اندر جڑ جاؤ. صحابہ کہندے نے اسی ویکھیا دونوں درخت اسے ویلے آپس جو جڑ جاندے نے. درخت اسے ویلے جڑ گئے پر آج پرا نال نہیں جڑدا. کیوں جی؟ درخت جڑ گئے, نماسی نال نہیں جڑدا. حالانکہ سانوں کو ملے ہیں آپس اندر جڑ جاؤ, رشتہ داریاں جوڑو, تعلقات جوڑو, آپس سے اندر مل جاؤ. آج کفار اکٹھے ہو گئے, غیر مسلم اکٹھے ہو گئے, لیکن مسلمان بھٹک گئے, مسلمان فرقے اندر بھٹک گئے, مسلمان ٹوٹ گئے. آج مسلمان بکھر گئے. اے جنگل دے درخت نے حضور فرما رہے نے آپس جو مل جاؤ اسے ویلے ہی مل جاندے نے. ہمسایہ نہ ملنو تیار نہیں, پرا نہ ملنو تیار. حتیٰ کہ وقت ایسا آ گیا ہے اولاد والدین نو ملن واسطے تیار نہیں. اے پچھلے ہفتے دا واقعہ نا, پکھر دے علاقے چ نوجوان نے اپنی سکی ماں نو کہاڑیاں دے وار کر کے قتل کر چھڑیا ہے. تے ماں دے آخری الفاظ میرا بیٹا جذباتی نو کھانا ٹائم نہ دیا جے تے میں اپنے پتر نو معاف کر چھڑیا ہے. اولاد ماپیاں نال جڑن واسطے تیار نہیں. جنگل دے درختاں حضور نو پہچانیا تے جڑ گئے. حضور قضائے حاجت تو فارغ ہوئے. آپ فرماندے نے
अपनी अपनी जगह ते जाके रुक जाओ, उथों तुर पे अपनी अपनी जगह ते जाके रुक गए। ये जंगल ने, ये दरखत ने जंगल ते। आओ एक और दरखत की बात सुनावा ते गल मुकान वाले पासे ले आवा। एक सुक्का तना सही बुखारी दी रवायत मस्जिद नबी च नसब कीता है। मस्जिद नबी च ते नबी पाक ना ਇਹਦੇ ਨਾਲ ਟੇਕ ਲਾ ਕੇ ਸਹਾਬਾ ਨੂੰ ਜੁਮਾ ਪੜਾਉਂਦੇ ਨੇ, ਖੁਤਬਾ ਦਿੰਦੇ। ਇੱਕ ਦਿਨ ਇੱਕ ਬੀਬੀ ਆ ਗਈ, ਆ ਕੇ ਕਹਿੰਦੀ ਏ ਸੋਹਣਿਓ ਦਿਲ ਕਰਦਾ ਏ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਮਿੰਬਰ ਬਣਵਾ ਕੇ ਰੱਖ ਦਿਆਂ। ਹਜ਼ੂਰ ਦਿਲ ਕਰਦਾ ਮਿੰਬਰ ਬਣਵਾ ਦਿਆਂ। ਅਸੀਂ ਵੀ ਕਦੀ ਪੁੱਛਿਆ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਜੀ ਕਰਦਾ ਹੈ ਕਿ ਮਸਜਿਦ 'ਚ ਕੰਮ ਕਰਵਾ ਦੇ, ਇੱਥੇ ਤੇ ਬਿੱਲ ਦਾ ਐਲਾਨ ਹੋ ਜਾ, ਲੋਕ ਮੱਥੇ ਤੇ ਵੱਟ ਪਾ ਲੈਂਦੇ। ਤੁਹਾਡੀ ਮਸਜਿਦ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਦੇ ਓਵਰ ਆ, ਇੱਥੇ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜੇ ਮੁਖੱਯਰ ਅਹਬਾਬ ਨੇ ਮਸਜਿਦ ਨਾਲ ਖਿਦਮਤ ਕਰਨ ਵਾਲੇ। ਬੜੇ ਯਕੀਨ ਕਰੋ ਦੋ ਇੱਥੇ ਤੇ ਮੈਂ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਮੁਹੱਬਤਾਂ ਹੀ ਮੁਹੱਬਤਾਂ। ਹਜ਼ੂਰ ਮਿੰਬਰ ਬਣਵਾਉਣਾ ਚਾਹਨੀ ਆ। ਜੁਮੇ ਦਾ ਦਿਨ ਆਇਆ ਤੇ ਮਿੰਬਰ ਬਣ ਕੇ ਆ ਗਿਆ। तवज्जो करे जे आमिना दे लाल सारी कायनात दे सरदार जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक मिंबर ते जुमा पढ़ाने वास्ते खड़े हो गए। तवज्जो करे जे सहाबा बयान कर देने ਉਹ ਸੁੱਕਾ ਤਨਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਨਬੀ ਪਾਕ ਟੇਕ ਲਾ ਕੇ ਜੁਮਾ ਪੜਾਉਂਦੇ ਸੀ, ਉਹਨੇ ਵੇਖਿਆ ਅੱਜ ਨਬੀ ਪਾਕ ਮੇਰੇ ਤੋਂ ਦੂਰ ਚਲੇ ਗਏ ਨੇ। ਸਹਾਬਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇੰਜ ਰੋਇਆ ਜਿਵੇਂ ਬੱਚੇ ਚੀਖਾਂ ਮਾਰ ਕੇ ਰੋਂਦੇ ਨੇ। ਚੀਖ ਉਠਿਆ। ਹਜ਼ੂਰ ਮਿੰਬਰ ਤੋਂ ਨੀਚੇ ਆਏ, ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ ਤੇ ਉਸੇ ਵੇਲੇ ਹੀ ਚੁੱਪ ਕਰ ਗਿਆ। आप दी सीरत की दसदी है कि जेड़े रोंदे होण उन्हां नूं चुप करवाना है, जेड़े दुखी होण उन्हां दे दुख वंड लैने ने। माशाअल्लाह सरकार ने हथ फेरिया ते साडे माशाअल्लाह जुल्म इतना है, ज़्यादती इतनी है कि नौजवान चोरियां करदा है, डाके मारदा है, जुल्म करदा है, किसे नूं बेवा कर छड़िया है, किसी मासूम नूं यतीम कर छड़े हैं। अपनी हवस और दौलत के लालच के अंदर आके लोगों नूं दुखी कर छड़े हैं, लोगों नूं रुआ छड़े हैं। मैं वेखिया कई मावां आके रोंदियां ने कारी साहब नौजवान तो बड़ी तंग आ, कई बाप रोंदे ने हजरत साहब नौजवान तो बड़े तंग आ, दुखी कर छड़े हैं। हजूर दी सीरत दसी है कि जेड़े रोंदे होण उन्हां नूं आ बोलदे नहीं, सारे बोलो ना मुहब्बत नाल, जेड़े दुखी होण उन्हां दे दुख वंड लईदे। ऐ सुक्का तन है ते नबी पाक दी असमत नूं पहचान गया। हजूर थोड़ा जिहा दूर गए ने ते उस वेले चीखा मारन लग गया। लो आखिरी गल सुनो ते बात मुकाइए, हजरत दा खिताब शुरू करवाइए। तवज्जो फरमाना। आमिना दे लाल सारी कायनात दे सरदार जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हिजरत दा सफर चलदियां चलदियां भुख भी लग गई, प्यास भी लग गई। एक खैमा नजर आ गया। आप फरमांदे ने मेरा सिद्दीक इस घरों पता किया जाए, खान ली कुछ मिल जाए। मेरे सिद्दीक ने जा कुंडी खटकाई, अंदर एक बुढ़ी अम्मा बैठी हुई है। जनाबे सिद्दीक कहंदे ने अम्मा असी मुसाफिर हाँ ते सानू खान ली कुछ देना। माई ने उतां वेखिया परौने ते बड़े सोने आ गए ने, बड़े कीमती आ गए ने। आंदी ये कुर्बान जावा, घर अंदर शह कोई नहीं, इत्थे बह जाओ, मेरा खामद बकरियां लैके आएगा, दुध चोवांगी ते रजा रजा के पिलावांगी, इत्थे बैठ। आप फरमाते ने मेरा सिद्दीक अम्मा को ओ जी बकरी बन्नी आ इहदा ही दुध चो के पिला दे, इहदा दुध चो के पिला। माई आंदी है कुर्बान जावा, ए बकरी दुध देंदी नहीं, इन्नी कमजोर है कि चरण भी नहीं जा सकती, ए बकरी दुध देंदी। आप फरमाते ने अम्मा जी नहीं देंदी ते सानू चोण दी इजाजत दे छा। माई आंदी है मैं कहनी है दुध देंदी नहीं
تے تسی چون دیاں اجازتاں منگ رہے ہو؟ آپ فرماندے نے ہاں اما ایک باری اجازت دے. آندھی ہے جاؤ جے چوئی جاندی جے تے چولو میں قربان جاواں. میرے پیر نے بسم اللہ پڑھ کے بکری دے تھنا نو ہاتھ لایا ہے تے اللہ نے بکری دے تھنا چو دودھ پیدا فرما چھڑیا ہے. آپ فرماندے نے لیا اماں برتن. مائی نے سمجھیا کو کھچیا تو تار نکل آئے گی. کو چھوٹا جا برتن لے آئی تے نبی پاک نے دودھ چویا تے پر گیا. آپ فرماندے نے اماں ہور برتن لے آ. مائی ہور لے آئی دودھ چویا وہ بھی پر گیا. آپ فرماندے نے اماں ہور لے آ. گھر دے سارے برتن پر گئے. آپ فرماندے نے میرا سب تو پہلا ہونے اس اماں نو دودھ پلا. سب تو پہلا اس مائی نو دودھ پلا. پھر رات دسن والا بندہ انہوں دودھ پلاؤ. پھر میرے صدیق نے پیتا ہے. سب تو اخیر تے جگاں دے پیر نے پیتا ہے. توجہ کرے آجے حضور تشریف لے گئے. گھر دے سارے برتن بھی دودھ نال پرے ہوئے نے تے بکری دے تھنا چ بھی دودھ موجود ہے. شام پئی نا ابو معبد آیا تے آ کے اپنے دروازے تے ویکھیا گھر چ برکتاں نے رونقاں نے خوشبوواں آ رہیاں نے. اوتھے ہی کھلو گیا تڑپ گیا. آندہ پتہ کی آندہ ہندہ اے ملوم مرد کامل کوئی آیا اے رونق تے برکت ساڈا ویڑا سوایا اے بیوی نے دن دا سارا حال سنایا اے جاندی اسواری لنگ گئی بدر منیر دین جوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی. آندہ انج لگ دے کو ہستی پھیرا مار گئے. آندھی ہے ہاں ہاں بڑے سونے مکڑے والا بڑیاں سونیاں صورتاں والا ایک رہبر لنگے ہے ایک رہنما لنگے ہے ایک پیر لنگے ہے. آندہ مینوں دسے نا آپ دا رنگ کیسا سی قد کاٹ کیسا سی آپ دا بولنا کیسا سی آپ دی طبیعت کیسی سی. اے دی بیوی جنگل چو بیٹھی ہے نبی پاک دیاں صفتاں بیان کرن لگی ہے. اے نیاں نبی پاک دیاں صفتاں بیان کر دیتیاں نے. میں قربان جاواں نبی پاک دے صحابہ نے بھی آپ دا حسن بیان کیتا ہے. مینوں تے انج لگدا ہے ساریاں تو بڑھ کے حضور دے حسن دا کس نے تذکرہ کیتا ہے تے جنگل وچ بہن والی اس بی بی نے کر چھڑے ہیں. حضور دیاں صفتاں حضور دی سیرت تے صورت دا تذکرہ کرن لگی ہے. آندہ مینوں دسے نا رنگ کیسا ہے قد کاٹ کیسا ہے بول چال کیسا ہے. کہندی ہے بیوی او دی صفت نرالی وین رنگ سی گورا موڈین کملی سی کالی وین قد سی میں آنا چال نرم تے آلی وین سونا جوان حد نہیں. نبی پاک دیاں صفتاں دس رہی ہے. گلا اجازت نہیں دے رہا ورنہ میں اینا شیراں تے انشاءاللہ پوری محبت نال پڑھدا مزہ ہوندا. آندھیے آپ دا حسن آپ دا اخلاق ایسا ہے جدوں بول دے سی موتی رول دے سی جدوں چپ کر کے بہندے سی سونے لگ دے سی دنا لگ دے سی. اے نبی پاک دیاں صفتاں سنی جاندہ ہے اسے ویلے پہچان جاندہ ہے. آندھی اللہ علی آندھا اللہ علی ہیں جیدے واسے میں انہاں جنگلاں چ ڈیرا لایا سی ہوتے اوہی رہبر لنگیا ہے اوہی رہنما لنگیا ہے. دوڑ لا کے پیچھے چلا گیا کلمہ پڑھ کے تو مسلمان ہو گیا. حضور نبی پاک دے جان تو بعد اے بکری 1 سال نہیں 5 سال نہیں 10 سال نہیں علماء نے لکھی ہے 18 سال زندہ رہی تھی. 18 سال ہی دودھ دین دی رہی ہے. عرض کیتا ہے حضور دی عظمت مقام اور شان اس قدر بلند ہے کائنات دی ہر چیز پہچان گئی. بقیہ مثالہ انشاءاللہ اگلی ملاقات اللہ نے توفیق بخشی ہون گیاں. ان الفاظ سے ہی اکتفا کرنے ہیں. وآخر دعوانا ان الحمد